نوجوانو تسا کردار ادا کرو، کیوں نہیں وے کریں دے مطالبہ اپنی ماں تے بہنا نال؟ کیوں نہیں باندھیا قناعت دے تلے؟ مرد قناعت چ باہیں تھوڑی آزاداری، ترائے کیمرے لگے کھڑے پوری دنیا دے دی پئی ہے، 4 دیواری تک محدود رہ گئی ہے۔ کیا خیال ہے جس ویلے کیمرہ پھر دے میری ماما بھیڑا والے پاسے نہیں میں دا؟ کربلا غیرت دا نام ہے، بے غیرتی دا نام نہیں۔ کیوں اپنی ناموس غیرہ کو پہ لکھیں دیو؟ حسین دے ناتے، مجلس دے ناتے، ساری ناموس او دیکھیں جڑے آج بھی تیرے جلوس دے ہوتے پتھران دیا جھولیاں چاہ کھڑ دیں۔ اساں جائے گناہگار تا آمین دن اس مجلس سے، لیکن زمانے دا امام ایسی مجلس سے نہیں آدھا جتا مرد و زن کٹھے ہوئے۔ بطول دا پتر ایسا ماحول نہیں دیکھ سکتا، 12واں امام نہیں دیکھ سکتا ایسا ماحول جتا میری قوم دے جوان دھیاں تے بھیڑا سامنے بیٹھیاں ہوئے۔ دلچ قبر حسین جے کو پردے دے اندر رومن نہیں آندا وہ تو گھر باوے مجلس اجنا ہوئے۔ مجلس دا مطلب یہ نہیں کہ میں زمانے دے امام کو رو آمڑا ہے، میں بطول دے پتر کو رو آمڑا ہے، میں وارث کربلا کو رو آمڑا ہے، نا علی دیا دھیاں دا دل نہ دکھایا کرو۔ کہ تک نوجوان تھوڑے نہ لڑ دے رہا میں، کہ تک انتظامیہ، کہ تک مجلس کراون والے، کہ تک پڑھن والے تو کو دلیلہ دے دے رہا میں، کہ تک تھوڑی منت تھی دی رہے جو تسا چادر دے تلے بے کے کناب دے پیچھو بے کے سنو۔ کیا تھوڑے دل لیچ وہ درد کوئی نہیں کہ جس ویلے کئی دفعہ زینب بھیرا دے قاتل دے پیچھو بھج دی آئیے تے آدھی رہی ولا دے میرا برکھا ولا دے، جڑے میں دے پہن کربلا، جڑے زواری تے میں دے پہے وے، بے شک جتنے تبرقات آنے، کھجورہ آن، بسرے دیاں آن، مسیب دیاں آن، جتنی تسبیح آن سکدیں کربلا دے کفن، لیکن منت پیا کرے نا اپنی بھین واسطے ہی کی چادر گھدیاں میں تے پہلے لگا ونجے ام البنین دے بچڑے دی زری نال مس کر کے تے آکھے چاہو زینب دی چادر دا محافظ یا شے منگن آیا جو میری بھین دا برکا مرحبا۔ اغفر ذنبی کلہا بحرمت محمد وآل محمد یا غفارو یا غفارو یا غفار برحمتک یا ارحم الراحمین۔ اللہم ارزقنا زیارت الحسین علیہ السلام وحج بیتک الحرام وشفاعته یوم القیامہ۔ اللہم عجل لولیک الفرج، اللہم عجل لولیک الفرج والعافیت والناصر ومد فی عمرہ۔ ندعا دی قبولیت واسطے خاندان تطہیر تے صلوات۔ کوشش کرو کہ عقیدت نال محبت نال بلند آواز نال صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی النبی الامی القرشی الابتحی المکی المدنی العربی، سراج المضیء والکوكب الدری، صاحب الوقار والسکینہ، المدفون بأرض المدینہ، الرسول المسدد والمصطفى الامجد والمحمود الأحمد محبوب إله العالمين، صلوات۔ الذي كان المعراج سفره والبراق مركبه،
وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين صلوات الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات أما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن بسم الله الرحمن الرحيم والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا صلوات آواز قدرت بیان دیے میری مخلوق چوں جہڑا بندہ راہ خدا تے ٹر پوندا ہے تیرا کم ہے اللہ تے توکل رکھنا قدم چاونا مشکل ہٹاونا خالق دا کام ہے اس دنیا دے اندر تاریخ گواہ ہے مومنین کہ جہڑا ہی بندہ راہ خدا تے ٹرے لوگاں نے تانے مارن تشنیع توہین لوگاں نے ہر حربہ استعمال کیتا ہے جڑا راہ خدا تے ٹر پوے مخلوق بھی دشمن بنویں دیے شیطان پہلے ہی دشمن ہوندا ہے جڑا ہی بندہ راہ خدا تے ٹرے تے حوصلہ نس چھوڑا ان دی ہر مشکل اللہ نے آپ دور کر چھوڑی ہے اگر راہ خدا دے اتے ترائے دیہاں دا عیسیٰ ٹر پوے یا 48 گھنٹے دا موسیٰ نبی ٹر پوے اللہ وقت بھی تنہا نہیں چھوڑے دا رہا مومنین کرام سن دے تو بیٹھے ہو نا راہ خدا تے والذین جاہدوا فینا انسان تیرا کام میں راہ خدا دے اتے قدم چاونا خالق دا کام میں تیرے رستے دی ہر مشکل کو دور کر چھوڑنا حوصلہ پست نہیں کرنا چاہیے دا انسان کو اپنے رستے تے قائم رہنا چاہیے راہ خدا راہ حسین ہے جڑا راہ خدا تے ٹردا پئے اوندا نام دوسرا نام راہ حسین ہے جڑا راہ حسین تے ٹردا پئے سمجھو راہ خدا تے ٹردا پئے راہ حسین ہے جڑا انسان کو خدا تک پہنچا چھڑے گا جڑی راہ خدا تے ٹرے لوگاں نے تانے مارن اگر کوئی بندہ 5 دی 7 دی مسلسل نوجوان آزان دیونا شروع کر دے وے کو ہر پاسو شابش نہیں ملنی ڈھیر سارے مل سن کہ نہ آپ سمدھیں نہ سا کو سمجھ دینے تنو نما شوق چڑھ گئے آزانہ دا لمبیا لمبیا آزانہ تے لمبیا لمبیا دعاواں تے سرنا للہم کل ولی کل پڑھنا کیا مسئلہ ہے نہ تے کو نیدران دیئے نہ محلے اللہ نہ سمجھ دینے انہاں لوگاں دیا گلاں ہاں تے نہ رکھیاں کر گھبرایا نہ کر پریشان نہ تھیا کر اللہ دے کائنات چھوڑ ونجی میں جو تے کو ترہا نہیں چھوڑنا کفا باللہ وکیلا کفا باللہ شہیدا کفا باللہ نصیرا اللہ دے میں کافی ہاں تیرے واسطے میں اللہ تیری گواہی دے کوئی بندہ تیری گواہی نہ دے میں اللہ تیرا آپ گواہ بن ویسا کوئی بندہ تیرا مقدمہ لڑن واسطے تیار نہ ہوئے میں اللہ قاضی بھی بن ویسا تیرا وکیل ہی بن ویسا کفا باللہ وکیلا سبحان اللہ صلی اللہ توجہ ہے مومنین میرے پاس ہے فقط میرے پاس ویک سو بیٹھے تاکہ میں تھوڑے چہرے دی زیارت ہی کرا بیٹھا اور آل محمد چند فرامین اور آیات تھوڑے سامنے تلاوت کر چھوڑا
مومن دا چہرہ دیکھنا معصوم دی زواری دے برابر ہے۔ جنا ایک بندے نے حضرت رضا دی خدمت عرض کی تھی، مولا خراسان بہت دور ہے، میں بہت دور ہاں، بیماراں مریضاں وسائل کوئی نہیں، طبیعت ساتھ نہیں دیں دی تے دل بڑا ہے جو موسیٰ کاظم دے بچڑے دے چہرے دی زواری کریں دا رہاں، لیکن مولا نہ پہنچ سکدا۔ امام نے فرمایا نہ گھبرا، جرا وطن تے ول ونجے فجر دی نماز پڑھن دے بعد کہ سچے مومن دے چہرے دی زیارت توں چکریں، رضا دی زواری دے ثواب اللہ عطا کر چھوڑے سیا۔ مومن دے ماشاءاللہ آباد و شاد رہو، تبھی تک گھبرائیاں تو نہیں بیٹھیاں۔ میں ایک اپیل ہمیشہ کریں درانا، نہ آہ دی ضرورت ہوندی ہے مینوں، نہ واہ دی ضرورت ہوندی ہے، نہ زندہ باد دی پرواہ ہے نہ مرد آباد دی۔ جیڑا لازم میں پڑھا فقط توجہ نال سنو بیٹھے، کوئی مطالبہ نہیں کہ میرے نال بولو، نہ سنو بیٹھے جو میں 14 دا فرمان تھوڑے تک پہنچا ہونا چاہتا ہاں۔ اور در معصوم امام نے فرمایا لو عالم الناس محاسن کلامنا لتبعون، کاش دنیا والے تھوڑے تک اساں 14 دا فرمان کوئی بندہ پہنچا دے ویا، جدہ 14 دا فرمان پہنچ ویندے اللہ ایڈی طاقت رکھیے بطول دے پتران دے فرمان دے ویچ، لتبعون ہر زندہ ضمیر علی علی کرن واسطے تیار نظر آ گیا۔ مسئلہ یہ ہے کہ ممبری حسین دا، گھر بھی حسین دا، عزادار بھی حسین دے، خطیب بھی حسین دا، گلاں سا اپنیاں کریں دے رانے ہیں، اگر فکر تے کلام بھی حسین دی ہوئے ہا تا یزیدیت دے آثاری میٹ ونجنا ہا۔ حسین نظر آوے ہا ہر گلی مکان کوچے دے وچ، گھبراتا نہیں وے گئے نوجوانو۔ مسئلہ یہ بھی کہ ممبر حسین دے اتے آ کے فقط فکر حسین بیان نہیں کیتی گئی، کوئی شک نہیں، شان حسین، زواری حسین، عزادار حسین، ممبر حسین، بڑا مقام ہے انہا چیزاں دا، لیکن اصل چیز یہ کہ ایک مومن کو سوچنا چاہیے کہ میں گھاری چٹور کے اس مقام تے پہنچا جو ہاں تے کلہ نہ آیا، پردہ بھی میرے نال ہن تے دھیاں تے بھیڑا کو نال لا کے ٹوراں، میں گھر چھوڑ کے اس مقام تک اگر اپنے پردہ داراں کو نال لا کے آیا، میرے آمن دا کوئی مقصد ہے، جڑا مدینے چو بھیڑی نال لا کے کربلا دے صحرا تک گئے ہوں دا کیڑا مقصد ہے؟ کیوں نال لائے گئے اپنی دھیاں، کیوں نال لا کے ٹورے پردہ دار، کیوں گرمی سردی دی پرواہ نہیں کیتی؟ مومنین کرام تو سا جان دے ہو کہ جس ماں دی جھولی دے وچ چھوٹا بچہ ہوئے او ماں سفر کرنے دے قابل نہیں ہوندی، 16 دیاں دا ہوئی رباب دا بچڑا علی اصغر 10 رجب کو دنیا تے آیا نا، 28 رجب کو مدینہ چھٹا، 16 یا 18 دیاں دی کل عمر ہوئی رباب دے بچڑے دی، یہ تا 6 مہینہ دا جڑا کربلا پہنچا ہے، اس ویلے 6 مہینہ دا ونجتی ہے۔ یعنی کہ میں آکھ سکدا سادات و مومنین کہ شہدائے کربلا چو وحید علی اصغر جن دی پوری زندگی سفران چ گزر گئی، وہ ماں سفر کرنے دے قابل نہیں ہوندی، جدی جھول جدا 15 جیاں دا پوتر ہوئے، گھر دے ویندہ تک نوجوان ہر عزادار ہر ماتمدار سچیں دا ونجے میری ماں بہن تو مجلس سننا دی نا، راہ حسین سننا دی، راہ حسین دی تلاشی چے ہر مرد زن کداں واسطے اس نیت نال مجلس جی نہیں آونا چاہی دا کہ جتا تھوڑے پردے دی حرمت باقی نہ ہوئی، وہ مجلس تے نہ خدا راضی ہے نہ کربلا علیہ راضی ہیں، جتا پردہ پامال تھی دا پیا ہوئی۔ میری ماں بہن تھوڑا احسان ہے کہ تو سا جھولیاں جو پا کے آندیاں ہاوے تے آجی آزادار ہیں نا، کوئی شک نہیں، بڑا کردار ہے اسلام دی ہر تحریک جو مستور دا کردار ہے۔ پاک پیغمبر دی تحریک اس وقت تک کامیاب نہ تھی ویہا جنال خدیجہ نہ ہو ویہا،
جناب خدیجہ دے ٹر ونجن دے بعد اگر آسرا دیون والی بطول نہ ہوئے ہا مشن علی دے وچ اگر بعد از پیغمبر محافظہ امامت بطول نہ ہوئے ہا مومنین میں ایک جملہ بھی آدھا سمجھن دی کوشش کرے اگر بعد از پیغمبر بطول 75 دی زندہ نہ رہ دی نہ تعارف مصطفیٰ رہوے ہا نہ تعارف مرتضیٰ رہوے ہا فکر مصطفیٰ اور فکر مرتضیٰ کو بچامن علی ذات دا نام بطول عذرا بڑا کردار ہے جناب سیدہ طاہرہ دا پوری وحی دا سلسلہ موقع دا شاہ جی نہ بچہ کو اٹھا چھوڑ نہ بزرگوں کوئی بے چین کیتی بیٹھے پورا وحی دا سلسلہ میرے پاسے ویکھنا نوجوان پورا وحی دا سلسلہ مک گیا ہوندا اگر محافظہ حسین دی ماں نہ ہو گیا اور اگلا شعر فارسی دا بڑا خوبصورت ہے حسین کربلا می ماں دگر زینب نبود کربلا دے جنگلہ چ حسین دا خون چھپ ویدا جے نال بھین نہ ہوئے مرحبا مرحبا حسین بچائے دین جڑا دین بچاوے کو حسین ہدن تے جیڑی ذات حسین بچاوے کو زینب ہدے سبحان اللہ بڑے درداں والے آزادہ ہر چہرے دا مطالعہ بیٹھا کریں ہر آنکھ کو دے دا بیٹھا بھیرا دا خون چھپ ونجیا جنگل سہراج نوجوانوں واسطے گل پیا کرے نہ سوشل میڈیا نہ پرنٹ میڈیا نہ سجن نہ بھیرا نہ پوتر سارے کس گئے ہن کربلا دے اندر دشمن بڑا مطمئن نہیں کہ حسین دا کوئی بچہ نہیں یا پردادار یا بیمار انہاں کو رسیاں پوا کے ایسا شام لئی ویندے ہیں کون ویسی مدینے کون مجلس ایسی جو کس گئے حسین مک ویسی حسین دا تعارف حسین اتنی کربلا دشمن بڑا مطمئن نہیں ایتا ہکے خطبے دے وچ دسس حسین کون نہیں تے میں کون ہاں جیڑا شام نوجوانو جیڑی شام تک علی نہ پہنچ سگا علی دیاں دھیاں گئیاں میں انجا کہا جیڑی شام علی فتح نہیں کر سگا جیڑی شام فتح کرنے دا موقع علی نو نہیں ملا علی دیاں دھیاں نے شام فتح کر کے باب علی ذمہ داری ادا کر چھوڑی اس واسطے فاتحہ شام اکھا میں درہ کوئی شک نہیں اسلام دی ہر تحریک جو مستور دا کردار شانہ بشانہ رہی ہے مستور اس حقیقت دا انکار نہیں کیتا میں درہ دا آج تسا اگر رون دے بیٹھے وے تا اس نہیں دی برکت جڑا ماں دی جھولی چ ہوندے ہاوے تے ماں حسین کو رون دی آئی تے اوندیاں گرم ہنجوں تھوڑے چہرہ تے ڈھان دیا ہاں اگر آج تسا سا مجلس اس قدر آ کے رون دے ہیں اور تھوڑے سارے دل و دماغ دے ہوتے اتنا اثر حسینیت دا کردار ہے انہا ماما دا اس حقیقت دا کوئی بندہ انکار نہیں کر سکتا لیکن میری ماں بہن تو اپنی عظمت کو سنیان اپنے مقام کو تیرا مقام اور تیری عزت چار دیواری اور چادر دے اندر رہمنا ہے مجلس سننا دیئے تا بطول کو راضی کرنا دیئے نا حسین دی ماں کو حسین دی بہن کو جناب زینب ناراض اس پردادار دے ہوتے جو کو نامحرم پیا دے دا ہو علی دی دھی راضی نہیں اس مستور دے ہوتے جو کو دیکھنا لے مردوں میں کناتاں دا مطلب اس گلو ہوں دے کہ مستور دا پردہ بھی محفوظ رہے اگر رون دی پئیے ماتم کریں دی پئیے اگر حسین دا غم سن دی پئیے تے اگر مستور سر تے ہاتھ مارے تو ان دی چادر ڈھل گئی دیکھانا لا کوئی نامحرم نہ ہوئے اگر چہرے تے ہاتھ مریں دی پئیے چونکہ غم حسین جو بے ساختہ بندہ رو پون دے آباد و شہد رہو اپنے غم مجکدہ نہ رہو میری ماں بہن انہا قناتاں دا مطلب یہ ہوں دے ممکن ہے تھوڑے اس عمل دے ہوتے اتنا زمانے دا امام لکھی ہوئے جو بطول دا پتر باہروں کھڑ کے روندہ کھڑا ہو اساں جائے گناہگار تا آمین اس مجلس
لیکن زمانے دا امام ایسی مجلس وچ نہیں آندا جتھاں مرد و زن کٹھے ہوویں. بطول دا پتر ایسا ماحول نہیں دیکھ سکدا. 12واں امام نہیں دیکھ سکدا ایسا ماحول جتھاں میری قوم دے جوان دھیاں تے بھیڑاں سامنے بیٹھیاں ہوویں. دل وچ قبر حسین ہے جے کو پردے دے اندر رومن نہیں آندا وا تو گھر باوے مجلس وچ نہ آوے. مجلس دا مطلب یہ نہیں کہ میں زمانے دے امام کو روامڑا ہے، میں بطول دے پتر کو روامڑا ہے، میں وارث کربلا کو روامڑا ہے. نا کربلا دا سب تو بڑا مصائب کیڑے؟ مومنین ساری زندگی تو مصائب سن دے رہے. کربلا دا سب تو بڑا مصائب اکبر دی جوانی ہے. بولو میرے نال. سب تو بڑا مصائب عباس دے بازو ہے. تو سن دے وے علماء کنو ذاکرین کنو بھیراما تے پتران دا نا اس وقت تک چاہ کے رون دیا رہی ہیں جب تک سر تے برکا ہا. جڑا لہ گئی ہے چادر وقت اکبر دی جوانی بھی بھول گئی ہے سب حسد بازو. اور میری ماں بہن فقط رومنا نہیں سمجھنا بھی ہی شبیح دے نال بہ کے شبیح کو گواہ پہ بنے دیے جو میں بغیر چادر دے مردہ بہ کے مجلس سنی آئی. اپنی اس خطا دے ہوتے شبیح کو گواہ نہ بنا. سارا مقصد ہے جو حسین دی ماں راضی ہوئے حسین دی پردہ دار بہن راضی. علی دیاں دھیاں دا دل نہ دکھایا کرو. کہ تک نوجوان تھوڑے نہ لڑ دے رہے کہ تک انتظامیہ کہ تک مجلس کراون والے کہ تک پڑھن والے تو کو دلیلاں دے دے رہے کہ تک تھوڑی منت تھی دی رہے جو تسا چادر دے تلے بے کے کناب دے پیچھو بے کے سنو. کیا تھوڑے دل لیچ وہ درد کوئی نہیں کہ جس ویلے کئی دفعہ زینب بھیرا دے قاتل دے پیچھو بھج دی آئیے تے آدھی رہی ولا دے میرا برکھا ولا دے. تو سا کیا سمجھ دے وے جنہ بھیرا دے قاتل برکھا لہائے کھڑی رہی ہے. چلو میں پوری روایت سناواں. پردہ ماما تے بھیڑا واسطے پیاں دعا منگی کر سجنا دے سامنے سجنا دے دکھ بیان نہ ہوئے. اللہ نہ کرے کہیں دا سجن ہسپتال بیمار ہوئے تڑپ تڑپ کے مر ونجے نا تو جڑا لاش گھر آن دی حسرت ہون دی جڑے پیچھے رہے میں نن سجن حسرت ہون دی. تو علیحدہ رہے تو آخری ویلے اکھاں تے اتے ہاتھ رکھدا رہے دسا تو جو نالا میں آخری ویلے کیڑے سجن کو ڈھیر یاد کریں دا دھیاں کو ڈھیر یاد کریں. بھیراما کو اکلا مرندہ یا پترہ کو ایمیں ہے نا. نوجوانو جڑا آئی ہے مختار دی شہیدین دے جگری چاہی سیدہ دی محبت جڑا آئی نا اکبر دا قاتل اٹھے اپنے مقام تو مختار کرسی چھوٹ گئی ہے سادہ او بے حیا میں کو دسا کیڑے رنگ چ حسین آیا کیڑے رنگ چ حکلا مرندہ کیویں سدیندا ہا کیویں اکبر دی لاش تے آیا. اے جڑے آہدن کہ کربلا دی 8 گھنٹاں دی جنگ گئی تھوڑے تک روایتاں کیویں پہنچ گئیں مصائب دیاں تھا کو کہیں دسائے باقی دا سارے قاتلن پتر بھیرا تا مارے گئے. اکبر دے بازو اکبر دی جوانی پڑھ دے وے برچی پڑھ دے وے حسین دے شہادت لے سارے زخم تیر نیزے تھا کو کہیں دسائے. اللہ بھلا کرے مختار دا جڑا آئیے نا شہید ہر شہید دا قاتل آندہ ہا مختار دا سامنے ازادار بیٹھن سامنے کھڑ کے دسا کیڑا کیڑا ظلم کیتا ہاوی تاکہ قیامت تک ازادار رو دے راسے انہوں دی عبادت کی اضافہ. واہ بھائی واہ تھوڑے سمجھن دے صدقے مومنین کرام. عباس دا قاتل آئے مختار اپنے مقام تو اٹھا آدھے بے حیا میں کو دسا کیڑے وین کریں دا حسین کیڑے رنگ جنگل بھیرا دے بازو چڑھدا رہ گئے کیڑے وین کریں دا رہ گئے. یہ وین جڑے تھوڑے سارے تک پہنچے نا یا حمید ابن مسلم یا مختار دے دربار ہر قاتل اپنی منہ نل اپنی زبان نل دسیں دا میں اے ظلم دا پہاڑ ڈھوائے میں اے پہاڑ ڈھوائے. جدا آئے نا او کمینہ جائے زینب دی چادر لٹی ہے. نوجوانوں روایت دے لفظ مختار اپنے مقام تو اٹھائیں دے منہ تے تماچا مار کے آدھے او اللہ لعنت کری کیڑے رنگ نال لٹی ہاوی چادر. آدھے مختار تیرے جگر جو سیدہ دی محبت پہلے دل تے ہاتھ رکھ تیرے جگر جو سیدہ دی محبت پہلے دل تے ہاتھ رکھ. مختار جڑا میں علی دی دھی دی چادر چا ہاتھ پاتا ہے نا ایڈا پیارا ہسی برکا میں آپ دو چکیں دا ہمیں غازی دی بھین آپ دو چکیں دیا
پتہ نہیں اگلا لفظ تھوڑا دل دکھے تو میں نے معاف فرمائے سو آدھے مختار جڑا نہیں چھڑیں دی تے میں گھننا ہا انعام اے بہوں وڈا انعام ہے نا جڑا دربار وچ کے دسے جو میں زینب دی چادر لٹی ہے آدھے میں نے غصہ آیا جڑا نہیں چھڑیں دی نا آخر علی دی دھی آئی وہ جوانو پڑھ دے نہیں جائیں عباس دی انگل چو پکڑ کے ٹرنا سکھایا ہا تے خیبر شکن دی دھی آئی بھامے جو تسی ہائی تا علی دی دھی نا اتنا محکم پکڑے سا اپنی چادر چوں ایک امینہ آدھے نہیں چھڑیں دی جدہ میں ڈٹھے نا نہیں چھڑیں دی میں نے معاف فرماوے آدھے میں پاسے نہ لو تازیانہ چاہے میں ایڈا ظلم دا تازیانہ مارے ہو جی میں زہرا دے ہتوں علی دی ابا نہیں چھٹی جی میں زینب دے ہتوں ماں دی چادر چھٹ گئی ہس مختار آدھے منظر کیڑا ہا منظر کیڑا آدھے مختار کیا ڈساما جدہ چادر لٹی امنا وال کھل گئے ہانے کافی دیر میرے پیچھو بھج دیا یہ ایو جملہ آئی نا جنہیں پارو میں ساری روایت پڑھئے کافی دیر میرے پیچھو بھج دیا یہ تے ولا منت کر کے آ دیا کہتا اللہ یدہ ایک ہو تیرے ہاتھ ترٹ پو میں بھلا آنے میرا برکا تینو پتہ نہیں میری ماں دا جنازہ رات کو چباہا تینو پتہ نہیں میرے سامنے میرے بہرامت پتران دے قاتل رہ دیکھنے میری چادر بھلا آنے اس ویلے اکبری بھول گئے اس ویلے عباس سے بازوئی بھول گئے اس ویلے بھیرا دا بھج دے گھوڑے تو لہنے ہی بھول گئے جنہیں لٹیے شمیر چادر وڈا مسئے بھی میری ماں بھین کربلا دا وڈا مسئے بھی علی دی دھی دی چادر یہ روایت ٹھیک ہے جرے پڑھانا لے پڑھ دینا بالکل سچی روایت ہے کربلا تو گھن کے شام تک جتنا سفر بن دے کہیں مقام تے علی دی دھی انج نہیں آکھا میں تسیاں میں کو پانی چڑھے ہو پائیں جھاتے نہیں سکھا مسا ڈاڑھے بکھے ہیں میرے یتیمہ کو کھانا چڑھے ہو جدنی موقع ملدہ حسن ایو کچھ آدھی ہے بھیڑ ود دی پئیے ہکا چادر رہے ہو جائے نوجوانو تو سا کردار ادا کرو کیوں نہیں وہ کریں دے مطالبہ اپنی ماما تے بہنا نال کیوں نہیں باندھیا قنات دے تلے مرد قناتا چ باہمیں تھواری آزاداری ترائے کیمرے لگے کھڑیں پوری دنیا دے دی پئی ہے چار دیواری تک محدود رہ گئی ہے کیا خیال ہے جس ویلے کیمرہ پھر دے میری ماما بہنا آلے پاسے نہیں میں دا کربلا غیرت دا نام ہے بے غیرتی دا نام نہیں کیوں اپنی ناموس غیرہ کو پہ دکھیں دیو حسین دے ناتے مجلس دے ناتے ساری ناموس او دیکھیں جڑے آج بھی تیرے جلوس دے ہوتے پتھران دیا جھولیاں چاہ کھڑ دیں جڑی مجلسی چاہ دیئے کہیں ہیک ازادار دی ماں تے بھین نہیں وہ ہر ازادار دی محویت تے بھین پوری قوم دی ناموس ہی بیٹھی ہے پوری قوم دیا ماں ماں تے دھیاں تے بھین آئیاں بیٹھی ہیں کیوں تقدس ختم کر چھوڑانے پردے آلہ کیوں احساس مک گئے چادر والا کیوں نہیں باندھیا میری غیرت مند ماما تے بھیڑا چادر دے پچھوں کنات دے پچھوں میں سلام پیش کرے نا انہاں مستوراں کو جنہاں نے سوچے کہ علی دی دھی دا سا دل نہیں دکھیں دیا مجلس بہ گئے ان کنات دے پچھوں انہاں دا عجر بھی زیادہ ہے انہاں دا رومنا اللہ کو بھی قبول ہے اس مستور دا کوئی گریہ قبول نہیں جے کو اپنے برکے اور چادر دا خیال نہیں وہ میری قوم دا غیرت مندہ نوجوان تو سا کردار ادا کرو جنہا مجلس لائیو چل دی پئی ہوں دی سارے ازادار نہیں دے دے پئی ہوں دے تری مجلس کو کچھ بے حیاء اکھاں دے دیا پئی ہوں دی کومنٹس دین دین تانے مار کے آدھن لوگاں کو آدھن یہ انہا دی مجلس یہ تا انہا کو ماما تے بھینا دی شناسی کوئی نہیں جو مردہ تے عورتاں دا مجمع مکس پیا ہوں دے کیا جواب دے سو لوگ تیری ازاداری تو متنفر تھی دے پین بے پردگی کو دیکھ کے حسین دے قریب کر حسین تو دور نہ کرتے کو تا حسین مفت مل گئے نا اپنے کردار نہ لو نہ لوگا کو حسین دے دروازے تے گھننا جڑے اس گھاری چ نہیں جمے جتا حسین حسین دی صدا کوئی نہیں باقی کوئی کمی نہیں خدمت چ کمی کوئی نہیں سبیلہ چ کمی کوئی نہیں تساں کو پانی پلاوانے چ کوئی کمی نہیں دشمن تانا مرین دے دشمن دا منہ بند کر
دشمن تو پہلے اس خالق کو راضی کر جس اللہ نے پردہ واجب کیتے. کربلا دی رضا کو دیکھ. آخری گل پیا کرے نا جڑے ویندے پین کربلا جڑے زواری تے ویندے پے وے بے شک جتنے تبرقات آنے کھجوراں آن بسرے دیاں آن مسیب دیاں آن جتنی تسبیحاں آن سکدے ہیں کربلا دے کفن لیکن منت پیا کرے نا اپنی بھین واسطے ہی کی چادر گھدیاں میں تے پہلے لگا ونجے ام البنین دے بچڑے دی زری نال مس کر کے تے آکھے چاہو زینب دی چادر دا محافظ یا شے منگن آیا جو میری بہن دا برکت. مرحبا. بس میں اتنے چند جملے چھپنا جتنی دیر میں پڑھدا رہی ہوں تھوڑی اکھاں وسدیاں رہ گئی ہیں. احساس ہی یہ کوئی غیراں دیاں ماما بھیڑا نہیں، یہ ساڈیاں جیڑی حسین کو جس کونے تے روندی پئی ہے ان دی عزت ان دا احترام سارے تے واجب ہے. انہاں دا احسان ہے جو انہاں جھولیاں جو پا کے پہلے دن سا کو حسین دی مجلس سنائی ہے. کوئی شک نہیں مجالس دے اندر جلوساں دے اندر مستورہ نہ ہوئے کوئی تحریک کامیاب نہیں تھی اسلام دی جن دے مستور دا کردار نہ ہوئے. میں اس شے دی اہمیت دا انکار نہیں کر سکتے. کوئی شک نہیں ساریا ماما بہنا بڑا کردار ادا کیتا ہے آزاداری لیکن ہن آزاداری دے نال نال اس مقصد کو سمجھ تاکہ بروز محشر حسین دی ماں راضی ہوئے. روایت دے لفظ کچھ مستوراں بروز محشر بطول دے نال اللہ دی بارگاہ چ ویسن انہوں چ ہکو مستورے جن ساری زندگی اپنی چادر دا خیال کیتا ہو. اور دہویں دی ڈھل دی دیگر جدا حسین ملنا رہے. بس میں پہلا جملہ مسائب دا اور اتنی چاند روایتاں پڑھ کے پوری شہادت میں محرم میں پڑھدا رانا مظلوم کربلا دی شبی آمنی جدا بھینی تے دھیاں دا آخری سلام کرنا ہے. حسین آخری کام کہڑا کیتے نوجوانوں ایک ابا آہدن ابا ایک عربی ابا آہدن اپنے کندھا تو حسین ابا چا لہائیے تے میں دھیاں تے بھیڑا صف بنائی کھڑیاں ہن تے سراں تے ہن برکے تے چادراں غریب اپنی ابا نالو پٹی جدا کرے دے ہر پردہ کو سڑے دے اودے برکے دے ہوتے حسین پٹی بن کے ہاں اللہ کیا دے اللہ دے حوالے ہو میری تسیاں دھیاں وات بھئی پردہ کو سدیس وات بھئی دھی کو سدیس اپنی ابا نالو پٹی جدا کر کے دھی دے برکے تے محکم بن کے ہاں اللہ کیا دے اللہ دے حوالے میں ٹورا میدان 4 سالہ دی دھی پوچھے بابا سارے برکا تے پٹیاں کیوں میدہ بن دائیں سیادہ دے بچڑاؤ کھیویلے مردہ کو بھجنا پوے انہا دا امامہ جھانوائیں دائیں اللہ نہ کرے او کہ ویلے غریب دیاں دھیاں نو بھجنا پوے انہاں دیاں چادرہ جھانوے کوشش ودا کرے نا شمیر دے نیزے نال توارے پرکے نہ لہویں. مرحبا. واہ بھائی واہ حقی ادا کر چھوڑا حقی ادا کر چھوڑنے ہر پردادار دے برکے دے 2 منٹ شبیہ ذوالجلال اتھائی روک رے جمانا 2 منٹ بس میں چاند روایتاں پڑھدا جڑا ہر کہیں کو چڑھیں دا رہے ہو کو چڑھاوانا لکوئے نا موک گیا حاوی حسین دا باغ جڑا ہر کہیں دیا لاشا چہدہ رہ گئے اون دی چامانا شلا اپنے غمج کا رہنا رہو شلا اپنے غمج کا رہنا رہو اتھائی شبیہ آوڑے جوانا تھوڑا رستہ دے جا اپنے غمج کا رہنا رہو میں والا دا میں کو کوئی پتہ نہیں جو حسین چڑھا کے میں میرے دیکھیں اتنا روایتہ جو ملتا ہے لتھا ڈاڑھا اوکھا تیرا بارواں امام دے السلام علی شیب الخزیب میڈا سلام ہوئے اس ڈھاری دے اتے جد بوسے کربلا دی گرم لگ دے بھج دے گھوڑے تو پیشانی دے بھر جھڑے واہ بھائی واہ بس ران دے نا جوان شلا میں والا دا السلام علی بدن سریب قسمت گھن ونجی کربلا حسین دی قبر دی لتان دی علی پاسے تیرے بار میں امام دوائن لکھا کھڑائے السلام علی خط طریب میڈا سلام ہوئے اس رخ سارے تیجد بوسے کربلا دی گرم زمین او
او جوان اللہ جانے کی میں جھڑائے لیکن روایت دیے تیران دے اندر کھڑا رہ گئے حسین ہولے ہولے لاندہ آئے تیر بدن چ داخل اگلیاں چاند روایتاں ہن ڈاڈیاں او کھایاں مینوں معاف فرماویں او جوانا میں کی میں پڑھا تے تائیں کی میں سننا ہے اللہ لعنت کر شمر تے خنجر گھومے دا آیا ہے حال تیرا تے اکبر دا بابا مینوں معاف فرماویں ای کمینے نجس پیر نو حرکت دیتی ہے پاسے دے بھر اکبر دا بابا جھان گئے اللہ اپنے غمج کدا نہ رہا ہے میں تو دعا ہی دے سکتا ہوں میری قوم دا غیرت ماندہ جو ہی جھڑے میرے لفظ نہیں تیرا بارواں امام آدھے وشمر جالسن علی صدر الحسین شمر حسین دے سینے تے سوار ہو گئے ہائے آج غازی ہو گیا او جوانا روایتا دی آخذا امامت الحسین ایدے ہاتھ تروٹ پومنا پہلا ہاتھ حسین دے امام جرخیس جدا امام اللہ دے تے ظلفان مداروں دیا ای کمینے نے غریب دیا ظلفان چا ہاتھ پاتا ہے فزارہ بلت ماتا پہلا تماجا مارس لیا مظلوم کربلا دی سواری دی شبیہ لیا ضربہ چل دیا رہی ہیں زلجنا نالہا او جوانا اے پہلے جائے حسین دی شہادہ دی خبر دیتی ہے جس ویلے خیام دے اندر رہے حسین دا زخمی رہوار 4 سالہ دی دھی اگوال گئیے سندہ آتے روندہ زینب تو پہلے سکینہ ہی دیا ترٹیاں ہوئی آواغا جا ہاتھ پاتا ہے آدھی یا جواد ابی او میرے بابے دی سواری حال سوقیا ام قتلات شانہ جدہ بابا گیا ہا ڈاڈھا تساہا کہیں پانی پلایا ہا ایو ذوالجنادہ ظلیمہ سکینہ بابا تسامرائی خنجر دے تلے آدھر آئے ہے کو گھوٹ پانی ماتم حسین اللہ و انا الیہ راجعون